میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس پوچھے آئی خوشبو تو کتھوں لے کے آئی ہیں چیز کتھوں لے کے آئی ہیں دیکھ لینا جنہوں اپنی عزت دا فکر ہوئے سردار عبد المطلب فرماندے نے آمنا ویکھی میں کعبۃ اللہ دا متولی ہاں کہ میری عزت تے داغ نہ لگ جائے میری شان دے اندر فرق نہ پا جائے سیدہ آمنا فرماندیاں نے بابا شک کرن دی لوڑ کوئی نہیں تینوں پتہ ہے میں کدی بازار نہیں گئی کدی کسی دکان تے نہیں گئی سردار عبد المطلب فرماندے نے آخر بہترین خوشبوئیاں کتوں آدیاں نے سیدہ آمنہ اپنے پیٹ والے اشارہ کر کے فرماندیاں نے اپنے پیٹ تے ہاتھ رکھ کے کہندیاں نے جو بھی کچھ ہو رہا ہے اس پیٹ والے دی وجہ کر کے ہو رہا ہے بے بابا میں تے میرے نال جو ہوندا ہے میں تینوں دس دیواں تے تو تے مینوں پاگل سمجھنا شروع کر دیویں گا میرے بھائی میرے مصطفیٰ دیاں تے شاناں نے اللہ دی قسم کھا کے کہنا میرے نبی جدوں کسے گلی وچوں لنگدے سن لوگ لبن والے لب لیندے سی کیا کرو محمد گزر کے گانے اینیاں خوشبویاں آندیاں سی اینیاں مہکاں آندیاں سی اینیاں خوشبویاں آندیاں سی حضرت دا پسینہ اتنیاں خوشبوواں والا پسینہ سی حضرت گل سن والی آکھ تینوں بیٹا دے وے تینوں اللہ کریم بیٹا دے وے تو رب دیاں نے شکریاں کرنا ہے دیکھیا نا کئی جگہ تے رواج ہوندا پتہ نہیں تواڈے کھڑیاں چ شاید رواج ہے کہ نہیں بچہ ہوے نا تے چھتی نال سیاڑیاں مائیاں اٹھ کے منجی نوں جنگلا مار دیندیاں چھوڑا رکھ دیندیاں باہر دروازے تے شرین دے پتے لٹکا دیندیاں پوچھو نا کی گل ہے تے کہندیاں نے اے خطرے دا الارم ہے بیاس کر خطرہ ادھر کوئی نہ آوے اللہ نے رسما کو محفوظ فرمایا ویکھیا مائیاں دی مت ماری کسے منڈے دی شادی ہوئے نا ایویں بڈھے بنواندے پے کاکا کول کہاڑی رکھیا کر تو صاحب بندہ ہے اللہ ہدایت نصیب فرمائے لو کہ حالت دیا رسماں علامہ ابن اسحاق طبقات ابن اسحاق دے اندر لکھدے نے جدوں آمنہ دے لال پیدا ہون والے سی بڑھیاں مائیاں ایک دن سیدہ آمنہ نو کہن لگی اپنے ہاتھ چ لوہے دا کڑا پا لے اما جی آمنہ کہندیاں نے اے کادے واسطے آندیاں نے اے اس واسطے کہ کڑا لوہے دا کول ہوئے تے ڈانا بلاواں لاگے نہیں آندیاں ڈانا نہیں لاگے آندیاں اور ساڈے مسلمانوں مت نہیں ماری اور لوگ امام بڑی سرکار دے دربار دے چھلے لے کے گڈیاں بساں چ ویچ رہے نے لوگوں روپے دا چھلا خرید لو تواڈے جوڑاں دی درد ختم ہو جائے گا کیسی مت تمہاری شیطان ہے کرو ہسپتال بند خریدو چھلے اللہ پاک ہدایت نصیب فرمائے اور میرے بھائی دیکھو صحابہ دی ایمان دیکھو کیسے صحابہ دی ایمان نے جیڑے درخت دے تھلے بہ کے آمنہ دے لال نے 1400 صحابہ کو بیعت لی جس درخت دیاں گواہیاں عرشاں والے دے قرآن نے دتیاں لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت شجرہ اذ یبایعونک تحت شجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ نے سونے جنہوں نے تیری درخت دے تھلے بیعت کیتی ہے درخت دے تھلے بیٹھ کے بیعت کیتی ہے اینا تے نہ راضی ہو گیا وہ درخت بھی رب نو اینا پیارا ہے صحابہ دی نشان دی اس درخت دے نال کر دیتی لوگ اس درخت دی عزت کرن لگ پائے او دے نال پیار کرن لگ پائے اونوں بطور تبرک دے استعمال کرنے شروع ہو گئے تے ہے بھی برکت والا سی کہ میرے مصطفیٰ نے او دے تھلے بیٹھ کے بیعت لئی سی حضرت عمر فاروق دا دور آیا ویکھیا لوگاں دے ذہن خراب ہو گئے نے عمر فاروق حکم دیندے نے اس درخت نو کٹ دیو اے دا نشان مٹا دیو کہ لوکاں دے عقیدے نہ غلط ہو جان ایسا عقیدہ بنا دو صحابہ دا عقیدہ سی انشاءاللہ تیرا بیڑا پار ہو جائے گا ایتھے کی ہے جی سرانے چوڑا رکھے ہے کادے واسطے جی بچہ کے دانا بڑھاوا تو بچ رہی ہے
کہ کئی بھی چھڑے ہوندے ہیں لیکن بچہ پھر بھی لنگ جاتا ہے. او دیاں مرضیاں نے میرے بھائی. اما جی آمنہ نے چھلا پا لیا، لوہے دا کڑا پا لیا. بی بی آمنہ دی مائیاں نے مینوں آگ ویکھ کے پوا دیتا، لیکن جو رات پئی نا تے دن چڑھیا میں ویکھیا تے چھلا غائب، او کڑا غائب. میں آخیا پتہ نہیں کڑا کدھر گیا، مائیاں پھر ٹر گئیاں. آمنہ کڑا کتھے؟ اما جی آمنہ فرماندیاں نے وہ کڑا تے لے گیا، کہنے لگی اور پا لے. فرمایا مینوں کڑیاں کڑیاں دی لوڑ نہیں، جڑا من بچہ دینے والا آپ ہی حفاظتاں فرما دے گا. وہ حفاظتاں بھی خود ہی کرے گا. اللہ ایمان تے یقین نصیب فرمایا. سردار عبد المطلب کعبۃ اللہ کا طواف کر رہے تھے. کسی دسیا سردار جی مبارک ہوئے، سردار صاحب مبارک. فرمایا قادیاں مبارک. اگر اللہ نے آمنہ دی گودی ہری کر دیتی، عبداللہ دے گھر رب نے چند جیسا بیٹا عطا فرمایا ہے. عبداللہ دے گھر پیدا ہوا محمد صلی اللہ علیہ وسلم. دادے نو اینا چاہ چڑیا، طواف کردیاں چھیتی طواف کیتا. طواف کر کے فوراً گھر آئے، آ کے انج کر کے جگہ دے پیر نو گودی چک لیندے نے. میرے دوستوں میرے بزرگوں، سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھ لو. جاہلیت دا دور ہے، کیتا تے کی کیتا ہے، بھنگڑا نہیں پایا، چمٹا نہیں بجایا، کیتا تے کیتا ہے. انج کر کے آمنہ دے لال نو چک لیندے نے تے بیت اللہ چلے جاندے نے. اب تو بھی کدی آپ دے پتر نو مسیتے لے گیا بھئی میں مسیتے لا جا برکت پھا جائے گی. سردار عبد المطلب انج کر کے آمنہ دے لال نو چک لیندے نے، کعبۃ اللہ چلے جاندے نے، طواف کراندے نے، دعاواں کردے نے، واپس لے آ رہے نے. میرے دوستو میرے بزرگوں، انج کر کے جگہ دے پیر نو چکے ہیں. میرے مصطفیٰ دا نورانی چہرہ تکی جا رہے نے، حضرت دا چہرہ ویکھی جا رہے نے تے نالے سوچ دے نے ایڈا سونا اللہ نے بیٹا دیتا ہے، ایدا نام ہی کو سونا ہی ہونا چاہیے. کدی سوچ دے نے باپ دادے دے نام تے نہ رکھ دیواں، عبد العزا رکھ دیواں، عبد الحبر رکھ دیواں، عبد شمس رکھ دیواں. سوچ سوچ کے سیدہ آمنہ کولے آ جاندے نے. فرماندے نے نی آمنہ اس بچے دا نام کی تجویز کیتا ہی؟ اما جی آمنہ کہندیاں نے بے بابا مینوں تے دسن والے نے پہلا ہی دس دتا سی، نی آمنہ دا نام احمد رکھیا جے. سیدہ آمنہ فرماندیاں نے بابا میں تے احمد نام تجویز کیتا ہے. سردار عبد المطلب فرماندے نے بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دینا وا. تو آمد رکھ دے میں محمد رکھ دینا وا. انج سمجھو تورات وچ میرے مصطفیٰ دا نام محمد، انجیل وچ احمد، آسماناں تے احمد، زمین تے محمد. احمد دا معنی ہے جن نے سارے جہان وچوں رب دی بہتی تعریف کیتی ہے. محمد دا معنی ہے جدی سارے جہان وچوں بہتی تعریف کیتی جائے. میرے دوستو نہ میرے مصطفیٰ جنی کوئی رب دی تعریف کر سکے ہے، نہ میرے مصطفیٰ جنی کسی دی تعریف ہو سکتی ہے. اور جدیاں تعریفاں اللہ خود بیان کرے بندہ کون کر سکتا ہے؟ وہ تو آواز آندی ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فاغنی. کتے اللہ جاندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون. کتے میرے اللہ اپنے محبوبیاں جو تعریفاں کر رہے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. کتے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر. کتے اللہ پیار تے محبت دیاں آوازاں دے رہے ہیں یا
ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. سارا قرآن اللہ نے میرے مصطفیٰ دی شان وچ نازل کیتا ہے. سارا قرآن میرے محمد دی شان چ. اور بھائیو دی شان بندہ کون بیان کر سکتا ہے؟ دیدیاں شانہ اللہ خود بیان کرندا نے. میرے بھائیو دیکھنا سردار عبد المطلب نے نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم. بھائی تھکتا نہیں گیا جی؟ اٹھنا بیٹھنا پھر بند کر دینا. ہون کہڑا گنیریاں دا موسم ہے. اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے. اللہ جن تیرے بندے نوجوان اللہ اے بڈھے میریاں مائیاں بہناں جن بھی تشریف لے آنے اللہ سبنا دانا قبول فرما. جو خواہشاں لے کے آنے ساریاں پوریاں فرما. نوجوانوں کا جذبہ دیکھ کے بڑا دل نو سکون ہویا ہے. اللہ انہاں نوجوانوں دی جوانی اپنے دین لی پسند فرما. دیکھنا 7 دن گزر جاندے نے مکے والیاں دی دعوت کردے نے. مکے دے چودھری کٹھے ہوندے نے. مکے دے چودھری کٹھے ہوندے نے. اور میرے بھائیو میرے مصطفیٰ دی سیرت بھی بے مثال ہے تے صورت بھی بے مثال ہے. اج تک میرے نبی دی سیرت جیسی کسی دی سیرت نہیں. حضرت دی صورت جیسی کسی دی سیرت صورت نہیں. دیکھ لینا اللہ دے پاک پیغمبر دی سیرت اجے نبوت کا اعلان نہیں کیتا. حضرت ایک منڈی دے اندر اونٹ لے کے گئے. اپنے ساتھی نو کہن لگے بھائی اونٹ لے آیا میں کوئی کام کرنے لی چلیا. میں ضروری کام لی چلیا. جے اونٹاں دا سودا ہو جائے تے دس دیں فلانا جڑا اونٹ ہے 2 میل چلن تو بعد یہ پٹھا کمزور پہ جاتا ہے. یہ صحیح نہیں چل سکتا. حضرت چلے گئے پچھوں سودا ہو گیا. آپ تشریف لے آئے. آپ فرماندے نے سودا ہو گیا ہے. یہ کہندا ہاں جی سودا تے ہو گیا. جگاں دے پیر آندے نے بھئی انہوں دسیا سی خریدن والے نوں دسیا سی اس انہاں اونٹاں وچ ایک اونٹ نقص والا ہے او دا پٹھا کمزور پہ جاندا ہے. یہ کہندا حضرت مینوں نقص تے دسنا یاد نہیں رہا. نقص نہیں میں دس سکیا. آپ فرماندے نے پر انہاں نال تے دھوکھا ہو گیا. اجر اسی روز کرنے آ ٹنڈے وچ نے انہاں تے سبزی والے تیل لا کے ویچ دیا بھی چمک دوروں ہی معلوم ہوئے. ہور تے گل کتے رہ گئی مینوں تے یقین جانو کدی کدی اینی حسرت آندی ہے کہ روزیاں تے روزے افطار کرن جڑی کھجوراں نے وہ تیل لا کے ویچدے آ بھی چمکن. آ وینگنی جڑے کھوتے نہیں کھاندے مسلمانوں نوں کھلانے واسطے چمکا کے رکھدے آ. ٹماٹراں دی ٹوکری بھائی تھلے گندے اوپر چنگے لا کے رکھے. میرے بھائی کی میں گن کے دساں ساڈے مسلمان کی فریب کر رہے ہیں کی دھوکھا کر رہا ہے. اللہ پاک ایمان نصیب فرمائے. آمنا دے لال گیا سی نا گلا منڈی. حضرت نے ویکھیا کہ ٹیری پئی اور انہیں کر کے ہاتھ ماریا نا اتنے تے کھجوراں بڑیاں ودیا تے تھلے گند. آپ نے فوراً فرمایا من غشنا فلیس منا. جڑا مینوں اور میری امت نو دھوکھا دینا چاہتا میری امت چوں نہیں. ساڈے مسلماناں دے اسی امتی بن کے کرنا کی. شکر کر تینوں کھتریاں دے گھر رب نے پیدا نہیں کیتا. چوڑیاں دے گھر پیدا نہیں کیتا. تینوں جناب ہندوؤں دے گھر پیدا نہیں کیتا. تینوں مسلمانوں دے گھر پیدا کر کے آمنا دے لال کلمہ نصیب فرمایا. تو شکر کریا کر. لیکن بس چ ویکھو تے انڈیا دی قسط لگی. بیگن چ ویکھو انڈیا دی قسط. دیش ٹینا مسلمان کر لا کے بغیرت مسلمان حاجی نمازی 5 وقت دا مسیتی حاضری دین والا بیت اللہ دیاں ہر سال حجاں کرنے والا سامنے بیٹھا ہے. سامنے جوان بیٹی بیٹھی ہے جوان بیوی بیٹھی ہے اور ہندو کنجراں دے ڈرامے اپنی بیوی نو دکھا رہا ہے. اور مسلمان تیری غیرت کتنے گئی ہے؟ کدھر گئی تیری غیرت؟ ذرا پیچھے نظر مار کے تو دیکھ کتنا اللہ نے حیا انہاں لوگاں چ پیدا کر چھڈیا سی. اور دیکھ قرآن کی بیان کرتا ہے. اللہ اکبر. اللہ پاک فرماندے نے ولما توجہ تلقاء مدین قال عسى ربی ان یهدینی سواء السبیل ولما
ورد ماء مدین وجد علیہ امة من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين موسیٰ نبی مدینہ چ پہنچے انہاں بیبیاں دیاں بکریاں نو پانی پلایا رب اگے دعا کیتی اللہ روٹی عنایت فرما دے شعیب نبی نے اپنی ایک بیٹی بھیج دیتی اے بڑی شرم تے حیا نال موسیٰ علیہ السلام کو لے آئی آ کے آندی ہے انا بھی یدوکا بے ویر تینو میرے ابو جی ساتھ دے موسیٰ نبی نال تر پیندے نے اے بی بی اگے اگے تر رہی سی موسیٰ نبی پیچھے پیچھے تر رہے سن حافظ ابن کثیر لکھدے نے آواز چل رہی سی بی بی دیاں پنیاں تو کپڑا ہوا نال پیچھے ہٹ رہا سی اے بی بی شرما رہی سی حضرت موسیٰ نبی آندے نے بی بی تو پیچھے لگ جا میں اگے لگ جانا وا ساڈا خاندان اداں دا نہیں اسی پرائیاں عورتاں دیاں پنیاں ویکھنیاں پسند نہیں کردے حافظ ابن کثیر لکھدے نے آپ فرماندے نے موسیٰ نبی کہندے نے بی بی چولی چ وٹے پا لے جے راہوں بھول جاواں وٹے مار دی راہ دستی جاویں میں پرائی عورت دی آواز سننی بھی پسند نہیں کرتا اور تیرا حیا کتھے گیا ہے جے اجے تسلی نہیں ہوئی قرآن سن لے آواز آندی ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا جناب جبریل سونے جے بندے بن کے سیدہ مریم دے سامنے آئے اما جی مریم نے دعائی پھا دیتی انی اعوذ بالرحمن منکا انی اعوذ بالرحمن منکا وے چلا جا ویرا میں کلی تے ننگی ہاں تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگیاں رب رحیم دیاں پناواں بھی منگیاں چلا جائے اکھیں دسی نہیں جبریل آندے نے بی بی میں تے فرشتہ اما جی مریم دی نے آندیاں نے او تو جے تو نیک تامی ایتھے کھلونا کہندا جبریل بی بی مریم تو رونا کہندا جبریل بی بی مریم تو رونا اور بی بی مریم کہندی ہے جے تو نیک تامی ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے اور سامنے ہونا تینوں میں ویکھنا چاہندی نہیں اجے بھی تسلی نہیں ہوئی آ دیکھ لے جگاں دے پیر جا رہے نے سیدہ فاطمہ تو زہرا جا رہی نے شامہ دا ویلا ہے اگوں ٹھک ٹھک دی آواز آئی انج لگدا ہے کوئی نبینا بندہ تریا آ رہا ہے سیدہ فاطمہ انج کر کے ایک گلی دے اندر چھپ کے کھڑیاں ہو جاندیاں نے آن والا عبداللہ ابن مکتوم نبینا صحابی اے لنگ جاندا ہے آپ فرماندے نے نہیں میری بیٹی فاطمہ تیرے جی تھی فاطمہ ہوئے میرے جے ابو محمد ہون صلی اللہ علیہ وسلم لنگن والا عبداللہ بن ام مکتوم نبینا صحابی ہوئے گلی چ لکن دے کی وجہ سی گلی چ کیوں لکیاں اما جی فاطمہ کہندیاں نے ابا جی تے ٹھیک ہے آن والا نبینا بندہ سی پر میں نہیں چاہندی میری نظراں نبینے تے پہ جان
میں نہیں چاہتی میری نظر نبی نے تے پی جان. دنیا تو جا رہی نے, حسن تے حسین کول بیٹھے ہوئے نے, سیدنا علی کول بیٹھے ہوئے نے. سیدہ فاطمہ وصیت کر دیاں نے, فرما دیاں نے وے میرے بیٹا حسن حسین, میرے شوہر علی مینوں ویکھیا تے میرے خامد علی نے ویکھیا ہے, مینوں ویکھیا تے میرے حسن نے ویکھیا ہے, میرے حسین نے ویکھیا ہے. آپ فرما دیاں نے حسن ذرا گل سن لینا, حسین میری گل سن لینا, علی جی میری گل سن لینا. جویں عام جنازے جاندے نے میرے جنازے انج نہ لے جانا, بلکہ رات دے اندھیرے دے اندر لے جانا, کوئی دیوا بتی نال نہ لے جانا. حضرت علی آندے نے فاطمہ ایک دے واسطے, سیدہ فاطمہ فرماندیاں نے علی اس واسطے میں چاہنی ہاں جویں میں کسے بندے نو نہیں ویکھیا میرا کفن بھی پرا بندے نہ ویکھ سکن. تے رب نے بھی مل پھرے پایا جے جدو پولیس رات تو لوگ لنگن گے. آپ صاحب لکھتے ہیں اللہ لوگوں فرمان گے لوگو اپنی نظر تھلے کر لو. اللہ جی کی حکم ہے؟ فرمایا میرے نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ لنگن لگی ہے, میں نہیں چاہتا کسی دی دے اوتے نظر پی جائے. اللہ غیرت نصیب فرمایا. بھائیوں اپنے اندر غیرت پیدا کرو. دیکھو میرے محمد کتنے سونے صلی اللہ علیہ وسلم. 7 دن جو ہوئے نا سارے چودھری کٹھے ہوئے, سارے چودھری سیانے سیانے بابے کٹھے ہو گئے. سردار عبد المطلب نے نا سامنے روٹیاں بھی رکھ دیتی, بوٹیاں بھی رکھ دیتی, دسترخوان لا دیتا, فرمایا بیٹھ جاؤ. بیٹھ گئے, سامنے بوٹیاں پہ نے. بوٹیاں دیکھے نا کئی منہ چ پانی آ جاتا ہے بوٹیاں کا نام سن کے. اللہ ہر نو بوٹیاں روٹیاں نصیب فرمایا. اب دیکھو نا مولویاں روز رب گوشت دینا ہے, روز مرغے. دعا کرو جی چنگا کھاندے آ رب کر کے بولن بھی چنگا ہی, پر کھاندے چنگا تے بول دے اللہ کر کے چنگا ہی بولن. سارے رب چنگا بولن دی توفیق عطا فرمائے. دیکھو سامنے دسترخوان پہ ہے, بوٹیاں پہ نے, روٹیاں پہ نے. عقیقہ جو سی عقیقے دیا بوٹیاں پہ نے. تے او سیانے کہنے لگے, سیانے آخر لگے سردار جی وہ جڑا نواں پرون آیا نا کی رکھیا جے؟ کھان تو پہلا ہی پوچھتے ہیں نام کی رکھیا جے. اللہ اکبر اللہ. اور اسی بھی پوچھنے ہیں نا کسی بچے دے حقیقت چاہیے کی بھائی نام رکھیا ہے, بچے دا کی نام رکھیا ہے. حالی تو گھر والے ایڈے سیانے ہوندے آ جی روٹی پکا بنا تے نال ہی نانا چکی لیا دیا بھی آ تا بتیجا پیدا ہوا ہے بھائی انہیں 2 روپئے کی روٹی کھاتی تو 10 دے کے ہی جائے. اللہ نے مسلمانوں سوچ کو چنگی سوچن دی توفیق دے. اللہ کیتا حقیقہ ہے تے نیوندرا کٹھا کرن دیا کیتا حقیقہ ہے. یہ مسلمانوں کی ترقی ہے نا بھی سارے کام سر جان. سردار عبد المطلب کو خود مکے والے پوچھتے ہیں بابا جی نے انج لکھیا فرماندے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن جو عبداللہ دی بن نشانی آیا کی اس لڑکے دا نام رکھیا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں او دا نام سونا محمد رکھایا. انہوں نے میرے مصطفیٰ دا نام پہلا سنیا ہی نہیں سی, انہوں نے محمد نام سنیا ہی نہیں سی. بابا جی آندے نے محمد جا سنیا تے پہ گئے پکارے نبی جی دے دادا نو کہندے نے سارے ساڈے نزدیک تے اے اوکھا جے آئے محمد اے نا کی انوکھا جے آئے. بابا جی ساڈی تے سمجھ تو بارے تواڈے پوتے دا نا ساڈی سمجھ تو بارے. سردار عبد المطلب نے سنیا فرماندے نے دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے. او کہن لگے سب نو اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں.
آندے نے ذرا دیکھو تے صحیح میرے مصطفیٰ نو انج کر کے گودی چکیا ہے، چودھریاں دے کورے لے آ رہے نے. آپ فرماندے نے چودھریو ذرا میرے پتر نو ویکھو تے صحیح، میرے بیٹے نو ویکھو تے صحیح. سارے ویکھدے نے حضرت دا نورانی چہرہ، سارے ویکھدے نے میرے مصطفیٰ دا سونا جا مکھڑا، سارے ویکھدے نے. ساریاں دیاں اکھاں ٹڈیاں رہ جاندیاں نے. آندے نے واقعی اے بچہ اس نام دے قابل ہے کہ دا نام محمد ہوئے. اے محمد دے نام دا قابل سی صلی اللہ علیہ وسلم. میرے دوستوں، میرے بزرگوں، مکے دا رواج سی باہر کھلی فضا دے اندر بچیاں نو پالیا کردے سن. قبیلے وچوں 10-12 دائیاں آئیاں، 10-12 کٹھیاں دائیاں آئیاں. اے ساریاں ہی میرے مصطفیٰ دے کولے گئیاں، ساریاں میرے نبی کولے گئیاں. جا کے میرے مصطفیٰ نو ویندیاں نے. ہر ایک کہندی میں اینو لے کے جانا ہے، دوجی کہندی میں لے کے جانا ہے، تیسری کہندی میں لے کے جانا ہے. سیدہ آمنہ فرماندیاں نے جھگڑو نہ، کرا پا لو. کرے تک نوبت آندی ہے، لیکن وچوں ایک دائی پوچھدی ہے نی آمنہ اے دے ابو کی کردے نے؟ اے دے ابو دی کادی دکان ہے، کادا کاروبار ہے؟ سیدہ آمنہ دے کلیجے نو رگ پہ جاندا ہے. اما جی آمنہ فرماندیاں نے اے دے ابو جی تے کنی دیر دے فوت ہو چکے نے، اے دا باپ تے فوت ہو چکے ہیں. اما جی آمنہ دے کلیجے نو رگ پہ گیا. اے ساریاں ہی کھسک گئیاں، کہندیاں نے یتیم کو کی ملنا ہے، اس بیوہ عورت نے سانو کی دینا ہے. حلیمہ سعدیہ بنو سعد قبیلے نال تعلق رکھن والی، اے دی اسواری کمزور سی، قید سالیاں پئیاں سن. اے پیچھے رہ گئی. اے دوسرے دن پہنچی. پورے مکے وچوں کسے چودھری دا بیٹا نہ ملیا. میرے مصطفیٰ دے کولے گئیاں. پتہ چلیا سردار عبد المطلب دے ڈیرے بچہ ہے وے. سردار عبد المطلب دے ڈیرے گئیاں. بی بی آمنہ دا جا کے بوا کھڑکایا. اما جی آمنہ اگے ڈر رہیاں سن. فرماندیاں نے کون؟ اے حلیمہ سعدیہ کہندی میں ایک دائی ہاں، بچہ لین لی آئی ہاں. اما جی آمنہ دروازہ کھول دیندیاں نے. اے میرے مصطفیٰ نو ویکھ دیے. حلیمہ سعدیہ جگاں دے ویکھ کے کہندی ہے اے دے ابو جی زندہ نے تے کی کردے نے؟ کادی دکان ہے دے ابو دی، کادا کاروبار ہے دے ابو جی دا؟ اما جی آمنہ دے کلیجے نو رگ پہ جاندا ہے. آندی ہے نی حلیمہ اے دے ابو جی تے کنی دیر دے فوت ہو چکے نے، اے دا باپ فوت ہو چکے ہیں، لیکن اینو یتیم سمجھ کے چھڈ نہ جائیں. اے قیمتی جوہری، اے قیمتی لالی، اے ہیرا بڑا قیمتی ہو، اے میرا محمد بڑا قیمتی ہو، اینو چھڈ کے نہ جائیں. کہندیاں نے او اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں، نی اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں. اے لال نہ چولی وچوں کڈ جاویں. حلیمہ نو یتیم سمجھ کے نہ چھڑ جائیں. اور میرے ویر تو بھی یتیماں نال پیار کریا کر، کیونکہ تیرا نبی یتیم سی. اللہ دے پاک پیغمبر آندے نے جڑا یتیم نال پیار کردا جنت وچ میرے نال ہوئے گا. یتیم دے سر اتے جڑا ہاتھ رکھدا ہے، آمنہ دے لال فرماندے نے جن وال اے دے ہاتھ تلے آن گے اللہ اونیاں ہی نیکیاں عطا فرما دیندے نے. میرے دوستو ایک دن صبح دا ٹائم ہے، ایک نمازی کھڑا ہو جاندا ہے مسجد نبوی دا. ایک نمازی میرے محمد دا ایک صحابی کھڑا ہو جاندا ہے، کہندا حضرت میری بات سننا. آپ فرماندے نے بھائی تو کی کہنا چاہنا ہے؟ اے کہندا حضرت میرے نکے نکے یتیم بھتیجے نے ساڈے گوانڈیاں دی انج کر کے ایک ڈنگی کھجور ہے، او دیاں کچیاں کھجوراں توتے تے لالیاں ٹک دیندے نے، او کچے پھوڑے ساڈے گھر دے اندر ڈگدے نے. میرے نکے نکے یتیم بھتیجے جنہاں دا بابا شہید ہو چکے ہیں، او کچے پھوڑے پھڑ کے منہ چ پا لیندے نے. حضرت تو ایڈا سخت دل بندہ ہے، اینا پتھر دل بندہ ہے، وہ میرے بھتیجیاں دے منہ چنگلیاں پا کے وہ کچے بھوڈے کٹ لینا ہے. حضرت جی ذرا سفارش کر دیو وہ ڈگیاں کھجوراں دی پاروں کچھ نہ کیا کرے. اللہ دے پاک پیغمبر تشریف لے جاندے نے، اس ڈنگی کھجور والے نو آواز دیندے نے او بھائی ڈنگی کھجور والے آ میرے نال سودا لا لے. اے کہندا حضرت کیویں سودا لان لگے ہو؟ آمنہ دے لال فرماندے نے اے ڈنگی کھجور مینوں دے دے تے جنت چ کھجور میرے کو لے لئی. جنت دی کھجور دا میں ضامن. کہندا کون مرے کون جیوے پتہ نہیں کسے جنت تے جانا ہے کہ نہیں جانا. حضرت کوئی ایتھے گل کرو، ایتھے کی دیندے ہو؟ اللہ اکبر. اور سڑیا نصیباں والا سی نا دنیا دار کمینہ میرے محمد دی بات نو سمجھ نہ سکیا. آپ فرماندے نے
بھئی اے کھجور مینوں دے دے، میرے کو جنت دی کھجور لے لا۔ کہندا حضرت ایتھے کوئی بات کرو۔ ایک نصیباں والا کھڑا ہو گیا، کہندا سونےاں بات اس نال ہی ہے یا کہ جڑا بھی کھجور لے کے دے، آپ فرماندے نے جڑا ڈنگی کھجور لے کے دے میں محمد دی جنت دی کھجور دا دامن اے اس بھائی نو جا کے کہندا ہے، اس ڈنگی کھجور والے نو کہندا ہے اوے آ بھائی میرے نال سودا لا لے۔ اے کہندا کیویں سودا لائیں گا؟ کہندا ڈنگی کھجور مینوں دے دے، میرا باغ ویکھیا ہی نہ، میرے باغ وچوں 10 کھجوراں لے لے، 10 لے لے، 20 لے لے، 30 لے لے، 40 لے لے۔ جب 40 دا نام آیا یہ چھیتی نال کہندا ہے چل پھر ٹکے لا کے مینوں نشان لا دے، اینو خطرہ سی کتے پھر نہ جائے۔ یہ کہندا ہے او تو تے چھیتی نال ہی بھول گیا ہے، میں اج کروں نیت کر کے آیا سی سارا باغ ویچنا پیا ویچ دیواں گا پر ڈنگی کھجور ضرور لے لواں گا۔ اور کملیا تو تے میرے نبی دی بات نو ہی نہیں سمجھیا ہے، جنت دی کھجور تاں ملنی ہے جے جنت وچ جانا ہے تاں۔ آ کے میرے نبی نو کہندا ہے سونیا کھجور تہاڈی ہو گئی، تیرا جنت دی کھجور دی ضامنی دے دیو۔ آپ فرماندے نے تیری جنت دی کھجور دا میں ضامن۔ آپ فرماندے نے انہاں نکیاں نکیاں یتیماں دے سر اُتے جا کے میرے محمد انج کر کے ہاتھ رکھ دے نے۔ آپ فرماندے نے بھائی ہن جویں مرضی کھجوراں کھائی جاؤ تانوں کوئی نہیں روکے گا، جویں مرضی توڑی جاؤ تانوں کوئی نہیں روکے گا۔ میرے بھائی یتیماں نال پیار کریا کر۔ سیدہ آمنہ حلیمہ سعدیہ نو کہندیاں نے نی حلیمہ اے ہے تے یتیمی پر گہر بڑا قیمتی ہو، اے ہیرا بڑا قیمتی ہو، اے بڑیاں برکتاں والا محمد صلی اللہ علیہ وسلم، بڑیاں عزتاں والا محمد کہندیاں نے او اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں، نی اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں، اے لال نہ چولی وچوں کڈ جاویں، اے لال میرا انملائی، اینو سینے نال لال چپ کر کے حلیمہ جائینا، اے چھڈن والی چیز نہیں ہو۔ اما جی حلیمہ کہندیاں نے میں چھڈن کدوں لگیاں، میں تے اپنے خامد حارث کولوں پوچھنیاں۔ حارث نو پوچھدی ہے بے حارث ایک یتیم ہی ملدا ہور بچہ کوئی نہیں ملدا۔ حارث کہندے نے حلیمہ یتیم نو ہی لے چل، ہو سکتا رب ستیاں ہی قسمتاں جگہ دے وے، یتیم نال پیار کر لے۔ اما جی حلیمہ فرماندیاں نے میں اج کر کے حضرت نو سینے نال لایا گودی چکیا۔ حلیمہ کہندیاں نے میری چھاتی چ دودھ کوئی نہیں سی، میرا بیٹا دوسرا ساری ساری رات نہیں سی سوندا، لیکن جدوں میں اپنے بیٹے محمد نو گودی چکیا صلی اللہ علیہ وسلم، اللہ نے میری چھاتی دی اندر دودھ پیدا فرما دیتا۔ میرے مصطفیٰ نے رج کے پیتا، سجا دودھ پیتا سو گئے، دوسرا بیٹا عبداللہ انہیں کھبا پیتا وہ بھی سو گئے۔ اور میرے بھائی رب کیوں نہ برکتاں پاوے، اللہ دے پاک پیغمبر میرا رحمت تے برکت دا مجسمہ بن کے آیا۔ اور دیکھ لینا میرے نبی دا قیمتی صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ مدینے دی گلی دے اندر ٹھڈ پرنے مودے پے ہوئے نے، پیٹ زمین تے لایا، کئیاں دناں دے پھاکے نے، پیٹ زمین تے لا کے مودے پے ہوئے نے۔ سیدنا عمر فاروق لنگے حضرت ابو ہریرہ قرآن دی آیت پڑھ کے سناندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ حضرت عمر نو کہندے نے عمر یار مینوں اس آیت دا مطلب سمجھا کے جائیں۔ عمر جی ذرا سمجھایا جے مطلب کی ہے۔ حضرت عمر نے مطلب سمجھایا چلے گا، وہ جیڑی گل ابو ہریرہ سمجھانا چاہتے سن وہ نہ سمجھ سکے، حضرت عمر وہ بات نہ سمجھ سکے۔ سیدنا صدیق اکبر تشریف لیا، یہ آج پڑھ کے سنائی سرکار ذرا ہدایت دا مطلب دسیا جی، آ سمجھا کے جاؤ۔ میرا ابو بکر بھی حضرت ابو ہریرہ دی اور جنہوں کہتے ہیں معرفت نہ سمجھ سکے، کئی سارے پرانے نے معرفت کی گل ہے، معرفت پتہ نہیں وہ کی شے ہوندی، باہر کا ایک موضوع وکھرا ہے۔ حضرت ابو بکر بھی مطلب سمجھا کے تر گئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد تشریف لیا صلی اللہ علیہ وسلم۔ ابو ہریرہ نے سونے ذرا ایسا آدھا مطلب سمجھایا، سمجھ نہیں آ رہا۔ میرے نبی نے آج سنی نا، باہوں پھڑ لیا ابو ہریرہ نے، فرمایا اٹھو میں سمجھ گیا، مینوں پتہ لگ گیا تو کی کہنا چاہنا ہے۔ ابو ہریرہ سمجھانا چاہتے سن کہ سونے بھوک لگی ہوئی ہے، مینوں بھوک لگی ہوئی ہے۔ حضور مسجد نبوی دے اندر لے گئے،
آ دیکھ لو جگاں دے پیر دی حالت کی ہے. مسجد نبوی دے اندر ابو ہریرہ نو لے گئے. میرے نبی دیاں 9 بیویاں، حضرت دے 9 حجرے، 9 گھر میرے محمد دے صلی اللہ علیہ وسلم. نواں گھراں دے اندر پیغام بھیجیا، کوئی چیز ہے کھانے دی تے بھیجو. ابو ہریرہ نو بھوک لگی ہے. 9 دے 9 گھراں وچوں ہی جواب ملدا، گھر کوئی بھی چیز موجود نہیں، گھر کوئی چیز موجود نہیں. کیسے وہ لوگ نے؟ یہ مطلب یہ نہیں کہ ہون دیاں چوڑیاں نو رب دے سکتا تے محمد نو نہیں دے سکتا سی صلی اللہ علیہ وسلم. رب دے سکتا سی، بلکہ اللہ نے خود پیشکش کی تھی. میرے مصطفیٰ جی آنکھیں تے اود پہاڑ نو سونا بنا دے تیرے نال ہی تریا پھرے. اود پہاڑ جڑا کئیاں میلاں چ اللہ دے نبیاں نے یا اللہ مینوں انہیں سونے دی لوڑ نہیں، بلکہ حالت کی ہے. ایک دن نماز پڑھی تے نماز تو فارغ ہو کے نا جلدی نال حضرت نمازیاں دے اوپروں دی گزرتے ہوئے تشریف کر لے گئے. اپنے گھر تشریف لے گئے. نمازی گھبرا گیا، پتہ نہیں کی گل ہو گئی، کی نویں بات ہو گئی ہے. اللہ دے پاک پیغمبر تھوڑی دیر بعد تشریف لے فرمایا تسی پریشان ہو گئے، میں جلدی نال اس واسطے کر گیا کہ ساڈے گھر سونے دی ایڈی کوئی ڈلی پئی سی، مینوں خطرہ پی گیا سی کتے میں رب کول نہ چلا جاواں تے سونا سارے گھر ہی پیا رہے. میرے محمد دے ایسے کرنے کئی دن چولہا جگ نہیں بلتے، کئی دن. 9 دے 9 گھر نے تے 9 گھراں وچوں جواب ملے حضرت کھان لی کوئی شے نہیں. ایک صحابی دودھ دا پیالہ لایا، دودھ دا پیالہ. آپ نے ماں ابو ہریرہ کٹھے؟ ابو ہریرہ نے میں بھی سوچ رہا کہ حضور نو پتا ہے مینوں ہی بھوک لگی بہتی. آپ فرماتے ہیں ابو ہریرہ کھڑے ہو جاؤ. ابو ہریرہ کھڑے ہو گئے. فرمایا دودھ دا پیالہ پکڑ. پھڑ لیا. ابو ہریرہ نے میں پھڑ کے نا وہ ڈیک رہا سی کہ رسول اللہ مینوں فرمان پی لے، میں پی لواں بھی بھوک جو مینوں لگی سی. آپ فرماتے ہیں ابو ہریرہ پیالہ پکڑ لیا. حضرت پکڑ لیا. فرمایا آج جڑے 70-72 اپنے گھر بار چھڈ کے آئے بیٹھے ہیں نا، ایک پاسے لگ پہ سارے پلانا شروع کر دے. دیکھو ذرا ابو ہریرہ دے اندر وڑ کے کون دیکھ رہا ہوئے گا؟ پر حکم میرے مصطفیٰ دا سی، ایک پاسے لگ پہ. حکم میرے محمد دا سی صلی اللہ علیہ وسلم. تے پیالہ بھی ایک ہی تے درویش 70-80 جنہوں نے کئی دن دودھ نہیں سی ویکھیا، اناج نہیں سی ویکھیا. 70-80 درویش. ابو ہریرہ نے 1-2 ہی مسے رجن گے، ایک ہی مسے درویش رجے گا. ذہن تے خیال دیو سی نا بھئی ایک ہی درویش رجے گا. پھر درویشوں کو کدی ہوئے موقع لبتے ہیں. اللہ کرے روح دی موقع بن جان، پر درویشوں کو کدی موقع لبتے ہیں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے میں ایک نو پلا، میں پی بھائی، انہیں پی لیا. فرمایا دوسرے میں آ کے پی تو بھی، انہیں بھی پی لیا. تیسرے بھی پیتا، چوتھے بھی پیتا، 5 بھی پیتا، 6 پیتا. ابو ہریرہ نے میں جب پیالے والے رکھنا تو پیالہ اویں دا اویں. درویش رجی جان، صحابہ رجی جان، اصحاب صوفہ رجی جان، جنہ دے بارے اللہ نے اپنے محبوب نو فرمایا اے میرے محبوب سپیشل ٹائم کٹ کے جڑے مسجد نبوی دے اندر چھپر دے تھلے بیٹھے ہیں، سپیشل ٹائم کٹ کے انہوں ٹائم دیا کر، انہیں کو سپیشل وقت کٹ کے بیا کر. اللہ سانو بھی غریباں نال ہمدردی نصیب فرمائے اور یہ غریب متھے ہی نہ لگے. جی رب دے پیارے نے جبریل ایک دن میرے مصطفیٰ کو لے آئے. واہ اللہ آندے نے سونے جی مینو رب نے بندہ بنایا تھا نا، میں 3 کام کرنے سے. انسان اللہ نے مینو نہیں بنایا، جے رب مینو انسان بنا دے 3 کام دنیا تے کرنے سے. کہڑے کہڑے؟ وہ ڈاکے مارنے سی، وہ چوریاں کرنیاں سی، شراباں پینیاں سی. جبریل کہندے نے سونے جے رب مینو انسان بنا دے تے میں جناب چوراہے دے اندر چوگی پا کے بہندا، چورستے چوگی پا کے بہندا، لنگن والے مسافراں نوں راہ دسدا، انہاں نوں پانی پلاندا، انہاں نوں کھانا کھلاندا. تے دوسرا کام یہ کرنا سی میں جنگل تے جا کے لکڑاں کٹھیاں کر کے لیاندا، بازارے ویچ کے اپنے پیٹ تو جڑے وادو ہوندے اللہ دے راہ وچ خرچ کر دیندا. تے تیسرا کام یہ کرنا سی جدو رات نو چودھری اپنے ڈیریاں چ بھوکا پکا کے بہندے آ، گلاں دن مصروف ہوندے آ، میں رات دے اندھیرے دے اندر چپ کے جا کے غریباں دے گھر جا کے غریباں دیاں خیر خواہیاں کیتا کرنا سی.
غریباں نال خیر خائی تو بھی کریا کر. اللہ نو غریب بڑے پسند نہیں میرے بھائی. آ دیکھ لینا او 70 72 یا 70 80 بندے جنہاں نے اپنے گھر چھڈے سن. ابو ہریرہ فرماندے نے میں ایک نو دودھ پلایا اونے رج کے پی لیا, دوجے نو پلایا وہ بھی رج گیا, تیسرے نو پلایا وہ بھی رج گیا, چوتھا بھی رج گیا. حتیٰ کہ جن میرے ساتھی سن, جن وہ طالب علم سن, جن وہ درویش سن, اپنے گھر بار چھڈ کے جنہاں نے میرے نبی دی یونیورسٹی دے اندر داخلہ لیا سی, حضرت مدرسے دے جڑے سٹوڈنٹ سن, حضرت ابو ہریرہ آندے نے وہ سارے ہی رج گئے پر دودھ اوویں دا ہی اوویں, وہ پیالہ اوویں دا ہی اوویں, وہ مکیا ہی نہیں, وہ نیواں ہویا ہی نہیں. حضرت ابو ہریرہ آندے نے سارے جس ویلے پی لیا میں عرض کیتی سونیا سارے رج گئے نے. آمنہ دے لال فرماندے نے ابو ہریرہ ہن تو پی لے. دیکھیا سیرت ساڈی سیرت مولویاں دا پہلا تھکا میرے کو سٹاؤ, پہلا مینوں لجاؤ پھر دوسرے کو کچھ کھلا جے برکت پی جائے گی. میرے نبی آندے نے میرے مصطفیٰ آندے نے ابو ہریرہ اینا جے پی لیا ہے ہن تو پی لے. ابو ہریرہ آندے نے میں دودھ دا پیالہ پیتا, میں دودھ پیتا, میں ایک بار پیتا, میرے مصطفیٰ آندے نے ہور پی لے. فرماندے نے پھر میں پیتا, آپ فرماندے نے ہور پی لے. حضرت ابو ہریرہ آندے نے میں ہور پیتا. آمنہ دے لال آندے نے ابو ہریرہ ہور پی لے. میں آکھیا سونیا اون تے میں نہ رج گیا, مینوں خطرہ ہے میرے ناخنا چ دودھ نکلنا شروع ہو جائے گا. یہ ہے میرا محمد صلی اللہ علیہ وسلم رحمتاں تے برکتاں والا نبی. حلیمہ سعدیہ کہندیاں نے جس ویلے میں آمنہ دے لال نو گودی چکیا اللہ نے میری چھاتی چ دودھ پیدا کر دیتا. تے جس ویلے اسی رات مکے اندر گزاری دن چڑھیا میں اپنے خامد حارث نو آکھیا کہ حال ٹھنڈے ٹھنڈے چلدے رہیے, ٹھنڈے ٹھنڈے چلدے رہیے. حضرت حلیمہ کہندیاں نے میرا خامد حارث او جڑی ڈاچی نو اسی راہ چھڈیا سا ترن تو عاجز سی جڑے تھنا چ دودھ کوئی نہیں سی. حلیمہ سعدیہ کہندیاں نے جدوں میرا خامد اس ڈاچی کول گیا تے ویکھیا تے ڈاچی دے تھن وی دودھ ہوئے پے. جس ویلے آمنہ دے لال نو حلیمہ سعدیہ کہندیاں نے میں اپنی گدی اتے لے کے بیٹھی, اپنی گدی تے لے کے بیٹھی. اما جی حلیمہ فرماندیاں نے او جڑی گدی ساریاں تو پیچھے رہ گئی سی وہ اینی تیز ہو گئی, او دیاں سست رفتاریاں مک گئیاں, او دے اندر تیز رفتاری آ گئی. اینی تیز ہو گئی, اینی تیز ہو گئی جڑیاں بیبیاں کل دیاں تریاں سن انہاں نو بھی کراس کر گئی. انج لگدا جویں اللہ نے اس گدی دا انجن ہی تبدیل کر دیتا ہے. جس ویلے بیبیاں دے کولوں دی لنگی وہ بیبیاں نے آوازاں مارنیاں شروع کر دتیاں نی حلیمہ کھلوئی کھلوئی, حلیمہ حلیمہ کھلو جا کھلو جا. حلیمہ فرماندیاں نے میں نہیں کھلونا, میری سواری چوکاں چ رکن والی نہیں تے راہاں چ رکن والی نہیں. وہ آوازاں دیندیاں نے نی تیری غربت نو جانے خدائی نی کتھوں تیرے بھاگ جاگ پیک, او سانو دس نہیں حلیمہ مائی نی کتھوں تیرے بھاگ جاگ پیک. حلیمہ تیری تے غریبی نہیں سی مکدی, تیری سواری نہیں سی تردی, اج تیز رفتاری کتھوں آ گئی ہے, اور تیری غربت نو جانے خدائی نی کتھوں تیرے بھاگ جاگ پے. اما جی حلیمہ فرماندیاں نے اور جنوں کیتا نہ پسند کسے دائی نی اوتھوں میرے بھاگ جاگ پے, اور جنوں کیتا نہ پسند کسے دائی جنوں کیتا نہ پسند کسے دائی اتوں میرے باغ جاگ پے. تے کسے نے آجا کیا آندیاں نے نی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے, کیڑی دنیا دی دولت لکائی جانی ہے. حلیمہ کہندیاں نے جدی کوئی نہ مثال بے مثال لبیا مینوں آمنہ دی گودی وچوں لال لبیا, اس لال نو میں ڈاچی تے بٹھائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں. او تساں کیتا نہ پسند یتیم جان کے, تساں کیتا نہ پسند یتیم جان کے, میں تے چک لیا دلاں دا حکیم جان کے. آدھی جگہ دا میں ڈاچی تے بٹھائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں. تے کسے آ جا کیا فرماندے نے اور لنگی جا سواری کولوں دائیاں نے بلا لیا, دس نی حلیمہ تو ہے شان کتھوں پا لیا.
علیمہ مقام کیویں ملے آئی، اے عزتاں کیویں ملی آئی، اے تیز رفتاریاں کیویں ملی آئی۔ اللہ پاک مینوں اور تینوں اپنے محبوب دا مقام سمجھن دی توفیق دے۔ گلا نہیں ساتھ دے رہا نہیں تے کچھ اور عرض کردا باقی پھر صحیح۔ اللہ پاک میرا اور تیرا بھلا فرمائے۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس